حیدر صاحب نوں جی اسی منع کرن ڈئے آں کہ ایہہ نالا نہ پار کرو۔ چھوٹا جیہا نالا وے، لیکن ہے ایہدی پہنچ توں وڈا وے۔ تے کوشش کرنا کہ جی ایہنوں میں کراس کراں گا تے ویکھنے کراس ہوندا کہ نہیں۔ ایہہ حیدر صاحب نے جی کر لیا کراس۔ ہاں جی، حیدر صاحب، ہو گیا۔ اسی وی کراس کر سکنے آں؟ کر سکدے او تسی۔ ایہہ لو جی، اسی وی کراس کرنے آں جی۔ بسم اللہ دی۔ حیدر صاحب، ایہہ کم خراب ہو گیا جناب۔ چلو جی۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او سوہنیو؟ میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے خوبصورت تے صنعتی شہر سیالکوٹ توں جناب تہاڈی خدمت چ حاضر۔ تے اسی جی سیر کرن ڈئے ایس ویلے اپنے پنڈ دے فش فارم۔ ایہہ وے جی ساڈا پنڈ دا فش فارم۔ تے ایس ویلے ایہدے چوں جنے وی فش ہے وے، اوہ مالکاں نے کڈھ لئی اے۔ تے اس توں بعد جناب میرے ایس طرف اے پنڈ دا بڑا خوبصورت چھپڑ، جیہڑا کہ مشتمل اے جناب 8.5 ایکڑ دے وچ۔ تے ایہدے اندر بہت زیادہ جیہڑے نیں نا، اوہ آبی پرندے نیں تے اپنی موج دے وچ ایتھے جناب اوہ ساری دیہاڑی رہندے نیں تے شام نوں اپنے گھونسلیاں دے وچ جیہڑے نیں نا، اوہ چلے جاندے نیں۔ تے تہانوں دکھانے آں جناب پرندے، ماشاءاللہ بڑی خوبصورت تیراکی کرن ڈئے نیں۔ تے اوہ سامنے جناب جال ککڑیاں تے نال نیں مرغابیاں تے جیہڑے نا اڈن ڈئے نیں بگلے وی۔ دیکھنے جی، تہانوں دکھانے آں فرنٹ توں۔ ایہہ جی سامنے ویکھن ڈئے تسی، ایہہ ڈاراں جیہڑیاں نیں نا، ایتھے آندیاں نیں، کیونکہ ایتھے ایہناں نوں تحفظ بڑا، لوک ایہناں نوں بالکل تنگ نہیں کردے، ایہناں دا شکار نہیں کردے کوئی وی، کیونکہ ایہناں نوں وی زندہ رہن دا حق اے، ایہناں نوں وی موج مستی کرن دا جیہڑا نا پورا پورا حق اے۔ تے ایس طرح وی کافی جیہڑے نیں نا، مرغابیاں، جال ککڑیاں نیں، اور ایس طرف وی۔ حیدر۔ جی بھائی۔ او پترا، تینوں پتہ اج 5 فروری اے تے اج دا دن کس حوالے نال اہم اے؟ اج کشمیر ڈے they حوالے نال جیہڑا نا ایہہ دن اہم اے۔ تے کوئی دسو اپنے دوستاں نوں۔ اسی تے جاننے آں، پر حال تسی جو اپنے زبانی دس سکدے او دسو۔ لو جی، سارے دوستاں نوں دسنے آں جی، اج 5 فروری تے پورے ملک دے وچ جیہڑی اے نا، اوہ چھٹی اے۔ تے ایہہ چھٹی جیہڑی منعقد کیتی جاندی اے جناب، ایہہ وے کشمیر ڈے they حوالے دے نال۔ ملک دے وچ ریلیاں نکلدیاں نیں کشمیری بھین بھائیاں دے حق دے وچ کہ اوہناں نوں وی جیہڑی آزادی اے نا، اوہ مکمل طور تے ملنی چاہیدی اے۔ اوہناں نوں وی آزاد رکھنا چاہیدا وے۔ تے مقبوضہ کشمیر تے جموں کشمیر، اوہدے اتوں انڈیا نوں اپنیاں آرمیاں جیہڑیاں نیں نا، اوہ ہٹانیاں چاہیدیاں نیں۔ انسانیت دے نال ظلم و ستم جیہڑا اے، اوہ بند کرنا چاہیدا اے۔ تے اسی اوہناں کشمیریاں واسطے اج دے دن نوں خاص طور تے سیلیبریٹ کرنے آں۔ تے ساڈے مختلف شہراں دے وچ، پورے پاکستان دے شہراں دے وچ نا کشمیریاں دے نال اظہار یکجہتی جیہڑی اے نا، اوہ منائی جاندی اے جی۔ تے اسی پنڈاں دے وچ وی ایس دن نوں بڑے جوش و خروش دے نال منانے آں، اوہناں دے نال اظہار یکجہتی کرنے آں، اوہناں نوں پیغام دینے آں کہ اے ساڈے بھین بھائیو، اسی تہاڈے نال آں تے انشاءاللہ کشمیر جیہڑی اے، اوہ ساڈی شہ رگ اے۔ تے شہ رگ اگر الگ ہو جائے تے انسان بے جان ہو جاندا وے، انسان چ جان نہیں رہندی۔ تے اسی کشمیریاں نوں جی کرنے آں سلوٹ، تے جیہڑے کشمیری مجاہدین نیں، کشمیری لیڈر نیں، کشمیری رہنما نیں، اوہ جناب اپنے بھین بھراواں واسطے ایس آزادی دی جنگ نوں جیہڑا نا جت کے چھڈنا اے۔ تے انشاءاللہ پاکستانی عوام، پاکستانی مسلح افواج اور پاکستانی قیادت جیہڑی اے، اوہ اپنے کشمیری بھائیاں دے نال شانہ بشانہ وے۔ تے حیدر صاحب، تسی وی کشمیر والیاں دے نال او؟ انشاءاللہ اسی وی اوہناں دے نال ای آں۔ کشمیر پاکستان دا اٹوٹ انگ اے۔ کشمیر پاکستان دا جناب اک حصہ اے، اور ایہہ حصہ جیہڑا اے نا، کسے صورت الگ نہیں ہو سکدا، کسے صورت جدا جیہڑا نا نہیں ہو سکدا۔ تے انشاءاللہ جب تک ساڈی جان اے اور جب تک پاکستان اے، انشاءاللہ کشمیر دی آزادی واسطے نعرہ بلند کردے رہاں گے اور کشمیر نوں آزادی دی نعمت توں جیہڑا اے نا، اوہ مالا مال کرواواں گے۔ پہلاں ساڈے بزرگاں دے جذبات سن، ماشاءاللہ بڑے دیدنی سن۔ اس توں بعد اسی وی جیہڑا نا کشمیریاں دے کاز they نال اسی شامل ہاں اور اقوام متحدہ نوں ساڈا پیغام ہے کہ کشمیر نوں جیہڑی ہے نا انسانی بنیاداں دے اوپر آزادی دی نعمت توں جیہڑا نا اوہ مالا مال کیتا جائے اور انہاں نوں آزادی دلائی جائے۔ کشمیر اک بہت خوبصورت وادی ہے اور کشمیر جنت ہے، تے جنت نہ کسے کافر نوں ملی ہے تے نہ کسے کافر نوں ملے گی۔ تے انشاءاللہ تہانوں امید ہے کہ اج دا جیہڑا ساڈا میسج ہے نا بڑا اچھا لگا ہوئے گا۔ تے اسی ہن چلنے آں جناب ایس طرف او ڈیرے دی طرف، تے اوتھے دیکھنے آں بچے کی کر رہے نیں۔ بچے جی ایس طرف کھیڈن ڈئے نیں گیند ڈنڈا تے موج مستی چ لگے نیں۔ سکولاں چوں ایہناں نوں چھٹیاں نیں۔ کی کرن ڈئے طیب؟ کی؟ گیند ڈنڈا کھیڈن لگے۔ تے طیب، او طیب، پہلاں مینوں اوتھوں گنا چپوا تے فیر بعد وچ دوجے کم۔ تینوں گنے دی پہچان ہے؟ چلو جی، اوہدی واری آ گئی جی۔ طیب چلا جی ساڈے نال، سانوں اوتھوں لے کے دے گا گنا، تے گنا جناب اسی چوپاں گے تے فیر جاواں گے اسی گھر دی طرف۔ چل وی طیب صاحب، کیہو جیہا گنا چوپنا جناب؟ ذرا تھوڑا بریک ہی ہوئے کہ موٹا ہوئے؟ آ جاؤ فیر۔ لو جی حیدر صاحب، ایہہ جناب تہاڈے واسطے۔ اوہ۔ ایہہ جناب اپنے واسطے۔ ہاں جی حیدر صاحب، گنے دی آئی چس؟ میں نا کمال ہو گیا، لونا مٹھا گنا۔ لونا مٹھا ہے؟ نہیں یار، مٹھا ہے۔ نہیں، نمکین وی ہے وچ۔ اچھا۔ ایہدی بہت ہی چس ہے جیویں کالا نمک لگا ہے۔ کیا بات ہے جی۔ چس حیدر صاحب۔ دن وی بڑا زبردست لگا اور دھپے بہہ کے گنا چوسن دا جو مزہ آن ڈیا جی، ایہہ اسی جاننے آں تے یا ویکھن والے جاندے نیں جی۔ گنے جناب چوس لئے نیں، سیر و تفریح کر لئی اے تے امید کراں گے جی ساڈی اج دی ویڈیو جیہڑی نا تہانوں بڑی پسند آئی ہوئے گی۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو۔ اللہ حافظ۔